صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ آمنہ دلال امت دے غمخار کلبیاں دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو مختصر وقت دے اندر تسا احباب دے سامنے تفسیر قرآن دے حوالے دے نال چند باتاں بیان کرن دا ارادہ رکھنا۔ دعا ہے اللہ دی ذات میں نو بیان کر کے تسا احباب نو سن کے ساری زندگی عمل کرن دی توفیق نصیب فرمائے انشاءاللہ العزیز۔ میرے تو بعد میری جماعت دے نوجوان خطیب حضرت مولانا حبیب الرحمن مدن پوری صاحب اور انہاں تو علاوہ مولانا عمر مدنی صاحب اور آخر تے انشاءاللہ العزیز بلبل قرآن حضرت مولانا رانا محمد عثمان شاکر صاحب انشاءاللہ العزیز انہاں دا بیان ہوئے گا۔ دعا ہے اللہ پاک علماء کرام دیاں زندگیہ دے اندر برکتاں دا رحمتاں دا نزول فرمائے۔ دوستو بزرگو اللہ تعالیٰ دا ماہ رمضان مبارک دے بابرکت پر رحمت مہینے دے اندر قرآن دا نزول ہویا ہے اور ایسے مہینے دے اندر قرآن بہت زیادہ پڑھیا جاندہ ہے، سنیا بھی جاندہ ہے، پڑھیا بھی جاندہ ہے، کیونکہ رمضان تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق ہے۔ قیامت والے دن روزہ بھی سفارش کرے گا اور قرآن بھی سفارش کرے گا۔ تو اللہ رب العالمین فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اسی رمضان دے مہینے دے اندر قرآن دا نزول فرمایا تو قیامت والے دن یہ مہینہ بھی رمضان دا سفارش کرے گا تے رب دا قرآن بھی سفارش کرے گا۔ تو اللہ رب العالمین فرماندے نے جیڑے میرے بندے قرآن جدو پڑھیا جاندہ ہے سن دے نے تے میں انہاں تے اپنی رحمتاں دا نزول کرنا۔ اللہ اکبر اللہ، جدو کوئی مومن بندہ قرآن پڑھتا ہے اللہ دے رحمت دے فرشتے او بھی قرآن سن دے نے۔ اللہ اکبر اللہ، تو رب العالمین دے فرشتے قرآن دا نزول جدو ہوندا ہے قرآن دا جدو بیان ہوندا ہے پھر اللہ دی رحمت دے فرشتے بھی سن دے نے۔ معلوم ہوندا ہے
جتھے قرآن پڑھیا جائے اوتھے اللہ دی رحمت دے فرشتے آندے نے تے الحمدللہ ساڑی اس مجلس دے اندر ایک قرآن اور صاحب قرآن دی مجلس ہے، اس مجلس دے اندر اللہ دی رحمت دے فرشتے بھی موجود نے۔ دعا ہے اللہ پاک جنہ بندیاں نے قرآن پڑھیا ہے، قرآن سنیا ہے، جنہ حافظاں نے نفلاں دے اندر قرآن سنایا ہے اور جنہ لوگاں نے نفلاں دے اندر قرآن سنیا ہے، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا، ایک قرآن عربی شکل اندر اللہ دے نال ہم کلام ہو کے رب رحمان دے نال گلاں کرے گا۔ قرآن کہے گا اللہ جڑے تیرے بندے میں نو پڑھ دے تے سن دے سی، میں انہاں دی سفارش کرنا چاہنا ہے۔ آمنہ دلال ساری کائنات دے سردار نبی فرمان دے نے ایک قرآن کہے گا اللہ سونے آم کئی تیرے ایسے بندے سن جڑے سو جاندے سن، کئی تیرے ایسے بندے سن جڑے مینوں پڑھ دے تے سن دے سی، میں انہاں بندیاں دی سفارش کرنا واسطے حاضر ہویا ہے۔ اللہ اکبر۔ تے نفس و نفسی دا عالم ہوئے گا، قیامت والے دن نفس و نفسی دا عالم ہوئے گا۔ ہر بندہ یہ کہے گا رب نفسی رب نفسی، کہ میری جان دا چھٹکارا ہو جائے۔ تے اس جدو یہ ہو جیا قیامت والے دن منظر بنیا ہوئے گا تے ایک قرآن عربی دے اندر رب العالمین دے نال گلاں کرے گا تے بابا جی محمد حسین سب کہہ دو رحمت اللہ علیہ شیخ القرآن، اللہ پاک انہاں دی قبر تے ہزارہ رحمتاں دا نزول فرمائے۔ انہاں نے نا قیامت دا نقشہ جیڑا ہے اپنی بولی اندر بیان کیتا ہے، کہندے نے لوگ کی کہیں گے ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی، آواز صاف کرو تھوڑی ہے، ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نیم ہاسے ہس گلاں کردہ نال رحمان نیم نالے پہ دس دایا اپنا پتا نشان نیم کان لا کے سنیو نیم اے کیڑا ماہیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آہیا آخ دائے اللہ تائیں پاک رحمان جی میں چٹھیاں تیری میرا نام قرآن جی ہاتھ جبریل جیڑی ہوئی رسان جی طرف محمد سرور بیجی الہیام اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیام قرآن کے گام اللہ کئی تیرے بندے سو جان دے سن کئی تیرے بندے میں نو پڑھ دیتے سن دے سین اللہ پا فرمان گے اے قرآن اونا بندیاں دے بارے اندر تو کی کہنا چاہنا ہے رب دا قرآن کے گام میں حاضر دربار ہویا عرضاں سنامن نو کر کے سفارش اپنے ساتھی بخشامن نو او جنہاں نے بلایا نیند آرام دی سومن نو عمر تمامی میرے نال لنگائیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا قرآن انہاں بندیاں دی سفارش کرے گا اللہ اکبر اللہ میرے ویر دعا کرے کر قیامت والے دن تیرے میرے حق دے اندر اللہ دا قرآن سفارشی بن جائے پیارے صدیق سفارشی بن جان آمنہ دلال سفارشی بن جان اللہ اکبر اللہ جیدی قرآن نے سفارش کر دیتی ہے اللہ پاک فرمان گے اے میرے قرآن جنہ بندیاں دی سفارش کرنا پہ آئیں جنہ بندیاں دے بارے اندر تو کہہ رہے آئیں اللہ انہاں نو جنت دے دے اے قرآن جڑے بندے تینو پڑھ دے تے سن دے سی جاؤ نا بندیاں نو سیان سیان کے میری جنت وچ لے جام اللہ اکبر اللہ میرے ویر قرآن سنیا کر قرآن پڑھیا کر آمنہ دلال ساری کائنات دے سردار نبی صحابہ
صحابہ دے کولوں قرآن سنیا بھی کردے سن، میرے نبی قرآن سنایا بھی کردے سن۔ ایک دن آمنہ دلال ساری کائنات دے سردار نبی سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے فرماندے نے میرے ابی اج میرا جی کردہ ہے تو مینوں قرآن پڑھ کے سناویں۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوبہ قرآن دا نزول تواڈے تے ہوندا ہے، اللہ دے نبی جی تسی قرآن ساڈے نالوں زیادہ بہتر پڑھنا جان دے ہو۔ آپ فرماندے نے ابی اے میں نہیں کہہ رہا آسمان والا کہہ رہا ہے، ابی دے کولوں قرآن سنو، سونے آئے دے کولو قرآن سنو۔ سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ خوشی دے نال میرے نبی دے کولوں پھر پوچھ دینے سونے میرے اللہ نے میرا نام لے کے آئے؟ آپ فرمان دینے ہاں میرے اللہ نے تیرا نام لے کے آئے۔ سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ خوشی دے نال اکھاں دے وچوں آنسو آ جان دینے، جا کے اپنی والدہ محترمہ نو دس دینے اللہ اکبر اللہ، وہ بھی خوش ہو جاندیاں نے۔ میرے نبی فرمان دینے ابی اج جایا میں نو قرآن سناتے سینا۔ سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی ایک سورت پڑھ دینے، سورت بینہ۔ اللہ اکبر اللہ، حضرت ابی بن پڑھ دے پینے میرے نبی سنی جا رہے نے لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تاتیہم البینہ۔ میرے نبی دے سامنے سیدنا ابی بن کعب قرآن پڑھ دے جا رہے نے، آمنہ دلال سنی جا رہے نے۔ میرے ویر جے تیرے بچے نو قرآن دیاں سورتاں یاد نے تو نہیں پڑھیا، آکھیا کر پتر اج میرا جی کردہ ہے تو قرآن پڑھ کے سنا میں تے میں سنا۔ جے تو قرآن پڑھے آئے تیرے بچے دے چھوٹے نے گھر والی قرآن نہیں پڑھی، اپنی بیوی نو قرآن پڑھ کے سنا، اپنی بیوی دے کولوں قرآن سنیا کر۔ اللہ دا قرآن کی کہہ رہے آئے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ شاکر تشریف لا اہلاً و سہلاً و مرحبا۔ میری جماعت دے نوجوان خطیب حضرت مولانا حبیب الرحمان مدن پوری صاحب تشریف لے آ چکے نے، چند منٹاں تو بعد انشاءاللہ میں میک انہاں دے حوالے کر دواں گا۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ نو قرآن سنا رہے نے، آپ سن دے پے نے۔ اس واسطے ویرو بچیاں کولو قرآن سنیا بھی کرو، بچیاں نو قرآن سنایا بھی کرو، جتھے قرآن پڑھیا جائے گا اللہ پاک فرمان دے کی نے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ پاک فرمان دے نے او جدو میرا قرآن پڑھے آ جاوے تو آڈا کام میں سننا سنیا کرو، میں اپنی رحمتان دا نزول کرانگا۔ اللہ اکبر اللہ، جتھے قرآن پڑھے آ جاوے اتھے رب دیاں رحمتان دا نزول ہوندا ہے۔ میرے ویر فجر دی نماز پڑھ کے رب دے قرآن دیاں تلاوتاں کر لیا کرن۔ آمنہ دلال ساری کائنات دے سردار نبی فرمان دے نے جیڑا بندہ دو ایتاں قرآن دیاں پڑھ لیندہ ہے اللہ اکبر اللہ سمجھ کے قرآن دیاں دو ایتاں پڑھ لیندہ ہے، میرے نبی فرمان دے نے دو سرخ رنگ دے اونٹ جیڑے نے اللہ دے راستے دے اندر خرچ کرن دے نالو اللہ دے آداجر و ثواب عطا فرما دین دے نے۔ رمضان تو علاوہ بھی قرآن پڑھیا کرو، قرآن سنیا کرو، انشاءاللہ گھراں دے اندر لڑائی جھگڑے ختم ہونگے، بے روزگاری ختم ہوئے گی، دلانو سکون ملے گا، دلانو چین ملے گا، قرآن پڑھیا جائے گا تو اڈیاں اولاداں تو اڈیاں فرما بردار ہونگیاں، قرآن پڑھیا جائے گا اللہ پاک اپنی رحمتان دا نزول فرمان گے، اور قبر اندر بھی تیرے قرآن ہی کم آئے گا، حشر دے میدان اندر بھی ایک قرآن کم آئے گا۔ اس واسطے ویرو قرآن دے نال جڑ جاؤ جس طرح میرے نبی دے یار جڑ گئے سن۔ اللہ اکبر اللہ، میرے نبی تے میرے نبی دیاں یاران دا قرآن نال بڑا پیار، قرآن نال بڑی محبت۔ اللہ اکبر
اکبر اللہ. اور علماء کرام قرآن پڑھتے نے, قرآن سناؤندے نے, تے تسی ویکھے آئے جڑے لوگ اللہ دے نیک بندے قرآن پڑھنے والے انہاں نال کس طرح محبت کرتے نے. وہ فوت ہو جان, دنیا تو چلے جان, انہاں واسطے رو رو کے اللہ دے بندے دعاواں کرتے ہیں. بے لوس انہاں دا نماز جنازہ پڑھنے واسطے لوگ مسافت کر کے سفر کر کے انہاں دے واسطے نماز جنازہ پڑھنے واسطے دعاواں کرتے ہیں. اس واسطے ویرو قرآن پڑھنے والیاں نال, قرآن سناؤن والیاں نال دلوں پیار کریا کرو, دلوں محبت کرو. شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ, اللہ دے نیک ولی, اللہ دے نیک بندے, شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ. میرے دوستو ایک دن سوچ دے کی نے ممبران تے چڑھ کے قرآن سنایا ہے, درساں دے اندر مسجد دے اندر بڑا قرآن سنا لے آئے. آج میں اس طرح کران, آج او حسن بازار اندر جا کے قرآن سناواں جتھے بیبیاں جیڑیاں نے اپنے جسم فروخت پیاں کر دیاں نے. اللہ اکبر اللہ. شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ حسن بازار اندر چلے گئے نے. اے بیبیاں شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نو کے آندیاں نے, شاہ جی تسی کس طرح تشریف لے کے آئے ہو؟ شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ فرمان دینے, اللہ دیو بندیو میں قرآن ایک سنیا لے کے آیا ہے. شاہ جی کیدا سنیا لے کے آئے ہو؟ شاہ جی آندے نے میں رب دا قرآن اللہ دا سنیا لے کے آیا ہے. شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نے اینا بیبیاں نو سورت نور دیاں چند ایتاں سنائیاں نے. اے بیبیاں قرآن سنی جا رہی نے, زاروں کے تار ہو رہی نے, آندیاں نے شاہ جی ساڑی توبہ آج تو بعد اسی توبہ کرنیاں, آج تو بعد برائی نہیں کرانگیاں, نمے سرے نکاح کرانگیاں. شاہ جی اینا بیبیاں نو وضو دا وال دس کے, اینا بیبیاں نو وضو کروا کے مسلح ڈا کے 2 رکعتاں پڑھا کے آسمانہ والے اگے ہاتھ چوک کے دعا کر دینے, اللہ ایتھوں تک لے آ دینا, میرا کام میں اگے ہدایت دینا تیرے اختیار ہے. شاہ جی نے قرآن سنایا, اللہ اکبر اللہ. اے بیبیاں قرآن سن کے تے رائے راست تے آ گئیاں. میرے ویرو جڑا بندہ قرآن پڑھدا ہے او دی آنکھاں دے اندر اللہ حیا پیدا کر دیندا ہے. جڑا بندہ قرآن پڑھدا ہے اللہ او دے دل اندر اپنا ڈر پیدا کر دیندا ہے. جڑا قرآن سندا تے پڑھدا ہے اللہ دوواں جہاناں دیاں عزتاں عطا فرما دیندے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے تے رومیاں دے نال جنگ لگی ہوئی ہے, تے رومیاں دا بادشاہ جیڑا ہے نا انہاں اپنے لوگاں نو سمجھا رہے آئے, تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنا جسوس بھیج دینے. تے نبی پاک دے صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اپنا جسوس بھیجے نا تے رومیاں دا بادشاہ اپنے ساتھیاں نو کہہ رہی آئے اس طرح کرو جے مسلماناں دے کولوں جنگ جتنی جے نا تے اپنیاں عورتاں نو نوجوان لڑکیاں نو بناؤ سنگار کر کے انہاں نو مسلماناں وال بھیج دو. جے ایک مسلمان نے بد نظر نال ویکھ لیا, بری نظر نال تک لیا تے سمجھ لو اونا تے عذاب آ جائے گا, سانو اللہ فتح دے دے گا. ایک کافر لوگوں دا یقین کہ مسلمان جدوں انہاں عورتاں وال ویکھن گے بری نظر دے نال انہاں نو شکست ہو جائے گی, سانو فتح مل جائے گی. تے جسوس آ کے نا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو دسدا ہے سرکار انہاں دی اے تربیت ہو رہی ہے. تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک اونچی جگہ تے کھڑے ہو کے ایک آیت قرآن دی پڑھ دینے, فرمان دے کی نے قل للمومنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. ایک آیت قرآن دی پڑھی ہے
صحابہ نے نظراں نیویاں پائیاں ہوئیاں نے تے رومیاں دا جڑا جسوس ہے نا او نبی دے صحابہ دا اے منظر ویکھ کے اپنے جا کے بادشاہ نو کہندا اے بادشاہ سلامت سن لو او جنہاں دیاں اکھاں دے اندر اینا حیا ہے نا انہاں دے کولوں اسی جنگ نہیں جت سکدے انہاں نے قرآن سنے آئے تے نگاہاں نو نیویاں کر لے آئے اس واسطے ویر قرآن اللہ پاک جتھے پڑھیا جائے جڑا بندہ سندا ہے اللہ اپنی رحمتاں دا نزول کر دینے قرآن سنن دے نال دلاں دی پلیدگی ختم ہوندی قرآن پڑھن دے نال قرآن سنن دے نال دلاں نو جڑا زنگ چڑھیا ہے نا برائیاں دا اے ختم ہوندا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے نا تے ایک بی بی دے گھر دے سامنے نا بار بار ایک نوجوان گزردا ہے یہ بی بی بڑی اللہ والی سی انہیں سنیا بھیجیا کہندے نوجوان تینوں کی بیماری ہے یہ کہندا بی بی میرا جی کردا میرے نو تیرے نال پیار ہو گیا ہے تو میرے نال جو چاہنی ہے لین واسطے میں تینوں دین واسطے تیار ہے تو میرے نال یعنی کہ برائی کر اللہ میں تیرا دیوانہ ہو گیا ہے میں نو تیرے نال پیار ہو گیا ہے تے بی بی اللہ والی سی کہندی یہ نوجوانہ گل سن لے جے تینوں میرے نال پیار ہے نا تے پھر میری ایک گل مان ایک گل تو مان لے پھر جویں کمیں گا اویں میں مان لواں گا کہندا میں تے تیری ایک چھڈ کے 10 منن واسطے تیار یہ بی بی کہندی ہے نوجوانہ انج کر فجر دی نماز جڑی ہے نا فجر دی نماز چند دن سیدنا عمر فاروق دے پیچھے تو پڑھ تے پھر جویں کہیں گا اویں میں مان لواں گی اس نوجوان نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے فجر دی نماز پڑھی ہے تے میرا عمر رب دے قرآن دیاں تلاوتاں کردا ہے نا اے نوجوان ہن اس دروازے تھانی دوبارہ گزردا بولو نہیں گزردا اس گلی تھانی اس محلے تھانی نہیں گزردا بی بی نے سنیا بھیجیا اس نوجوان نو کہ اللہ والیا ہوں کدی ساڈے بازار اندر ساڈی گلی اندر تیرا گزر ہی نہیں ہویا کہندا بی بی کی دساں جڑا نسخہ دسیا سی جڑا نسخہ کیمیاں مینوں دسیا سی او استعمال کیتا ہے تے میرے اللہ نے شفاواں عطا کر دتیاں نے تے مومن جدوں قرآن سن دے نے انہاں دا ایمان زیادہ ہو جاندا ہے جدوں قرآن پڑھ دے نے اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے جدوں قرآن سن دے نے اکھاں دے اندر حیا پیدا ہو جاندا ہے اس واسطے ویر اللہ والا کی کہندا ہے او دل مومن دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے آتا سن سن پاک قرآن دیاں اچھی کہہ دو دل مومن دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے آتا سن سن پاک قرآن دیاں واوا رونق ماہ رمضان دیاں ایتا رحمتاں والا مہینہ جی ایتا بخششاں والا خزینہ جی آیاں رتان رب نو منان دیاں واوا رونق ماہ رمضان دیاں سال بعدوں تشریف لے آندا جے دل مومن دے بغلاندا جے رج رج کے قرآن سناندا جے ہن تیاریاں اس دے جان دیاں واوا رونق ماہ رمضان دیاں اللہ کے دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں بھی ساڑے بچیاں نوں بھی ساڑے گھر والیاں نوں بھی اللہ ساڑے رشتہ داراں نوں بھی قرآن پڑھن دی قرآن سنن دی توفیق عطا فرمائے